دیا زلفاں والڑیا تیڈا رخ مہتاب چمیں دے ہن ابرو کوس کمان تیرے کئی تھی بے تاب چمیں دے واللیل دیا زلفاں والڑیا تیڈا رخ مہتاب چمیں دے ہن ابرو کوس کمان تیرے سبحان اللہ ہن ابرو کوس کمان تیرے کئی تھی بے تاب چمیں دے شہباز محمد نام تیرا اسا سمجھ ثواب چمیں دے جبریل چمیں دا قدم تیرے نالین شہاب چمیں دے جیندیاں پلکاں وچ توحید دے در ہر موتی تھی زی شان ڈسے ابصار ہوون جیندے نین ڈوہیں میراج دا تھی عنوان ڈسے مکھ چاندر بدر تو ود ڈس دے جبریل جتھاں دربان ڈسے شہباز مثل ہے کون ایندی جیندی صورت وچ رحمان ڈسے سبحان اللہ سبحان بے مثل مصوری قدرت دی واہ واہ توقیر محمد دی نا شے لا شے کئی شے نہ ہئی پر ہئی تقدیر محمد دی کندیل عدیل چمک پئی ہئی وہ ہئی تنویر محمد دی شہباز رضا ہئی مالک دی بن گئی تصویر محمد دی سبحان اللہ تیکو مار پئی تے نہیں سمجھا میرے پاک حضور دا شان کی تھا میراج دا تاج چھکا ٹوریا او عرش کی تھا اسمان کی تھا جدی منزل اوج تو اوج ڈسے ہر منزل عین عیان کی تھا شہباز احد دے پردے وچ احمد دا کون مکان کی تھا بی بی او خاتون خدیجہ ہے جڑی اول اسلام تے آئیے حضرت خدیجۃ الکبریٰ زوجہ مطہر سرکار دی او سرکار دی زوجہ پاکے جائیں اسلام تو تن من دھن اور سب کچھ اپنا وار دیتے بی بی خدیجۃ الکبریٰ میں ان دی شان ایک شیر پڑھدا پیا بی بی او خاتون خدیجہ ہے جڑی اول اسلام تے آئیے عشق رسول دے خواب ڈٹھے پر جندڑی گھول گھمائیے سرکار دے نا زر مال ڈٹوس جائیں کل جائیداد وتائیے شہباز اعزاز خدیجہ دا جنے بطن تو زہرا جائیے سبحان اللہ ایک نمل دی اکھ ونجے تخت اتے تیری اکھ بد بختے کیا آکھا جو نبی دے تخت کو 40 میل یا کئی میل دور قویلی دے گدا تے قویلی دی اکھ تے اے آدھے نبی نہیں دیکھ سکدا میں ہوندے نال گال کریں دا پیا جو قرآن مجید فرقان الحمید دے وچ تمام اللہ تعالی مثالاں کیا کسے بھیج دیتے جو میرے محمد دی شان سنجھاڑے محمد کریم دی امت اس واسطے کیا ضرورت ہے رب کو جو ایک قبیلی دی گال کرنی کیا نسبت ہے کیا غرض ہے اللہ تعالیٰ کو جو صاحب کتے دی گال کر لیتی ہے اللہ تعالیٰ کو کیا غرض ہے جو اللہ تعالیٰ نے ایسے مثالاں دیتے ہیں جو نبی حضرت سلیمان علیہ السلام 40 میل ایک نمل دی قبیلی دی گال سنتے آ مسکرا پین اور کتنا تخت دور ہا کتنا لشکر پرے ہا تے نمل دی گال سلیمان علیہ السلام سن گی دی اور تیرا میرا محمد تا امام الانبیاء ہے اے تا مقتدی ہیں جنہ واسطے اللہ نے فرما دیتے کہ سلیمان نے سن گی دا کہندی نمل دی آواز ہن اگر اسا کو چاہیے اسا ایماندار ہوں تو اپنے محمد مصطفیٰ دی شان کو بڑھا چڑھاتے لوگاں اور انگریزاں کو ہندویں کو کافریں کو دسوں کہ سارے محمد دی عظمت سارے رسول دی عظمت
ساڑے آقا دی عظمت اتنی نرالی اللہ نے بنائی ہے، اتنا نرالا علم دیتے، اتنا نرالی سماعت دیتی ہے، اتنی نرالی بصیرت دیتی ہے جو مشرقین تلاتے مغربین تئیں میرا رسول دے دے اور سن دے، عرش اولا تلاتے تحت سراتے میرا رسول سن دے اور دے دے۔ جے سلیمان دی اکھ، سلیمان دا کن، نمل تے قبیلی دی زبان سن سکدے، سمجھ سکدے، تا اے تا امام الانبیاء ہے، ساکو حیا کرنا چاہیے اپنے رسول دی عظمت کو دنیا دے سامنے پیش کروں تا دوجے لوگ بھی مسلمان تھی میں۔ ایک نمل دی اکھ ونجے تخت اتے، تڑی اکھ بدبختے کیا آکھاں، لشکر سلیمان دا دور تہا، آیا نمل دی اکھ تے کیا آکھاں، اتھ نمل دی محض آواز نہا، بہ مسکیا بختے کیا آکھاں، شہباز نبی دا علم بہوں، پابند جو وقتے کیا آکھاں، وہ نسبت گھن پاک ولیاں دی، بے پروی پاتی پرویں دن، جڑے منکر رب دے یاراں دے، او ہر جا بازی ہارویں دن۔ ہن یار کیڑے ہیں، اللہ دے دوست کیڑے ہیں، اللہ دے یار کیڑے ہیں، الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون، اللہ سی آگلی دے خبردار میرے یاراں دے بارے، اگر غلط سچے سو تو گندے تھی تے مرسو، میرے کونن ولی دوست ہیں، نسبت گھن پاک ولیاں دی، بے پروی پاتی پرویں دن، جڑے منکر رب دے یاراں دے، او ہر جا بازی ہرویں دن، انسان نہیں رہاں دے جگ دے وچ، پھٹ شکلاں ویندین مرویں دن، شہبازا پڑھ قرآن دے وچ، وہ کڈی کہف دے کتے ترویں دن۔ سبحان اللہ، یہ تو میں جمع دا سگا کیوں پیش کیتے، جو ایک کتا صاحب کہف دا نہیں تریا، ہر وفادار کتا اپنے مالک دے منظور نظر ہوں دے، تو میں ہی واسطے نسبت گھن گیا اور سگا جمع دا سگا پیش کر دیتے، مگر اتنے سمجھاون واسطے نسبت گھن پاک ولیاں دی، بے پروی پاتی پرویں دن، جڑے منکر رب دے یاراں دے، او ہر جا بازی ہرویں دن، انسان نہیں رہ دے جگ دے وچ، پھٹ شکلاں ویندن مرویں دن، شہبازا پڑھ قرآن دے وچ، وہ کڈی کہف دے کتے ترویں دن، تیرے نا دی تسبیح روز کراں، تیرا نا گھندا میرا نا ٹھر دے، تیرا نا جو اسم اعظم ہے، تیرے نا تو کون مکان ٹھر دے، تیرا لہو قلم دی زینت ہے، تیرا نا جو لہو دی زینت ہے، وہ تیرے نا تو ست اسماں ٹھر دے، شہباز جڑاں تیرا نا چمداں، تیرا نا چمداں میرا ہاں ٹھر دے، تھی میرے مجلس، تھی میرے محفل مجلس دا، رب نعت پڑھے میلاد کرے۔ اللہ تعالیٰ فرمائے مساکن نبی جیل، اللہ تعالیٰ نے نبیاں کو وعدہ کی دے، اگر میرا محمد تو آدھے دور چاہ ونجے تو تمام انبیاء نے وعدہ کیتا کہ اے اللہ تیرا محمد آ گیا، اتا اسا اپنے کلمے چھوڑتے تیرے محبوب دے کلمہ پڑھسوں، اسا اپنے صحیفے چھوڑ دے سوں، اسا اپنے کتاباں ہی چھوڑ دے سوں، اور تیرے یار نال وفا کرسوں، تیرے محبوب نال، تھی میرے محفل مجلس دا، رب نعت پڑھے میلاد کرے، وہ کسی رب نعت پڑھ دے تو میلاد کرے، ان اللہ و ملائکاتہ یصلون علی النبی، ان اللہ و ملائکاتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلم تسلیما، یا نعت نہیں تا مومنے کو بھی سڑتے اور ملائکات کو بھی سڑتے، مومنے کو مسلمین مسلمات نہیں سیا کیا، اللہ تعالیٰ نے مومن واسطے آواز دیتی ہے، مومن تساں اور میرے ملائکات تے میں رب اپنے محبوب تے درود و سلام پڑھ دوں، تھی میرے محفل مجلس دا، رب نعت پڑھے میلاد کرے، افلاک دے ہر ہر تارے وچ اندیا صفتاں دی سر ساد کرے، سدھ راہتے خلد برین سجے، ہر گلگل کو سرشاد کرے، شہباز جڑا میلاد کرے اکو مولا نت آباد کرے، اندہ منکر عقل کیا فکر کرے، جڑا زیر زبر مد کر چھوڑے،
وہ منکر عقل کیا فکر کرے اندا منکر عقل کیا فکر کرے جڑا زیر زبر کر مد چھوڑے مد کر چھوڑے جڑا ارسل ناکا رحمت کو او نال بشر قد کر چھوڑے او جندے دل بند بسر سماعت ہے اندے عمل خدا بد کر چھوڑے شہباز خدا سلوات پڑھے رب پڑھ دیے کر حد چھوڑے رب پڑھ دیے ہوئے حد کر چھوڑے ساڈا منکر نال ہے جھیڑ کیاں کیوں منکر جھیڑا آ لیں دے ات عشق عاشق چڑھ دن دار اتے ات عاشق سر دا لیں دے سن محض منافق سڑویں دے دس منکر این جا کیا لیں دے شہباز اساڈا جھیڑ نہیں وہ اپنے آپ کو بھا لیں دے سبحان اللہ